اوتھے کچھ بھی نہیں رہندا جتھے عشق ہو جاندا پھیرا سونے نبی دے سارے صحابہ عاشق سن ابا بن وقار ہر لمحے ہر گھڑی سونے نبی دا دیدار کرتے سن ہر لمحے ہر گھڑی سونے نبی دے اشارہ ابروتے مر مٹنے دی کوشش کرتے سن حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ سونے نبی نے صحابی نے اپنے بیٹے دے نال کھانا پہ کھاندے نے بیٹا گلاں گلاں وچ کہندا ابا مینوں کدو پسند نہیں فرمایا بیٹا پھر گل کری کی پیا کہنا ہے کہندا ابا مینوں کدو پسند نہیں فرمایا جا دفع ہو جا میرے دسترخوان تو میرا پتر مینوں تو پسند نہیں کیونکہ میرا پتر میں تینوں اپنی جائیداد تو بھی آکر جا چلا جا کہنے لگا ابا کوئی غلطی ہوئی ہے آج کل دا تے پتر نہیں سی سونے نبی دا صحابی دا پتر سی قدموں تے جا پیا تے رو کے کہندا ابا کی گل ہے کیوں ناراض ہوئے ہو کہنے لگا پتر میرے سونے نبی نوں کدو شریف پسند ہوئے اے میرے بیٹے میں محمد دا نوکر ہاں تے نوکر دے پتر نوں کدو پسند نہ ہوئے اے میرے پتر گل بننی کوئی نہیں جے تینوں کدو شریف پسند نہیں جا میری بارگاہ وچ چلا گیا پتر رو کے کہندا ابا تیرے نال وعدہ کردا جتنیاں بھی ضیافتاں جاواں گا جتھے بھی جاواں گا اللہ دی عزت دی قسم کدو شریف نو ہی پسند کراں گا ایسے آبا سن اللہ